بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تسی ویکھ رہے ہو پنجابی دنیا تے میں تہاڈا میزبان نذیر احمد ناجی اپنے اک نویں پروگرام دے نال تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ اج میرے نال موجود نے خانہ بدوشاں دی اک فیملی، جیہڑی منڈی بہاؤالدین توں اک روڈ نکلدا شوگر مل توں، جیہڑا اگے جاندا ملکانوالے نوں، تے ایہناں نے ایہہ نالے دے نال اپنا ایہناں نے ایہہ اک گھر بنایا، ایہہ جھگی بنائی ہے اور اس جھگی دے وچ جیہڑے لوک رہندے نے، جیہڑے لوک ایتھے اپنیاں دیہاڑیاں تے راتاں گزاردے نے، اج اوہ فیملی میرے نال موجود ہے۔ اج ایہناں کولوں پچھاں گے کہ ایہناں دیاں مشکلات کی نے، ایہہ کم کی کردے نے، ایہناں دا تعلق کیہڑی جگہ توں ہے۔ تے آؤ، اج اسی ایہناں نوں ملنے آں تے ایہناں کولوں پچھنے آں کہ اوہ ایس جنگل بیابان دے وچ رہندے نے، جتھے نہ تے کوئی بجلی ہے، نہ کوئی پانی دا انتظام ہے۔ ایتھے اج اتنی گرمی سی منڈی بہاؤالدین دے وچ، جیہڑی ریڈنگ اج سامنے آئی ہے، اوہ 50 درجہ سینٹی گریڈ جیہڑی ہے گرمی ریکارڈ کیتی گئی ہے۔ اس سخت گرمی دے وچ ایہہ معصوم بچے لے کے تے ایہہ لوک جیہڑے نے، ایہہ تن تنہا اجاڑ بیابان دے وچ ایہناں نے ڈیرا لایا ہے۔ تے آؤ، اسی اج ایہناں کولوں پچھنے آں کہ ایہہ کردے کی نے، ایہناں دا گزارا کس طرح ہو رہیا ہے تے ایہہ جنگلاں دے وچ رہندے نے، ایہناں دیاں کیہو جیہیاں مشکلات نے۔ آؤ، کوئی وقت ضائع کیتے بغیر اسی ایہناں نوں ملنے آں۔ ایہہ ساڈے نال، ایہہ میرے نال سامنے، ایہہ میرا اک بھائی بیٹھا ہے، جیہڑا معذور ہے تے بیساکھیاں دے نال چلدا ہے۔ اگر ایہہ میرے ولوں ویکھن، تھوڑا اتوں ویکھن، تے میں تہانوں صحیح دکھا سکاں۔ تے ایہناں نوں اج ویکھ کے تے میری گڈی دی بریک اپنے آپ ہی لگ گئی۔ میں آکھیا کہ ایہناں نوں اک واری ملنا چاہیدا ہے تے ایہناں توں پچھنا چاہیدا ہے کہ ایہناں دیاں مشکلات کیہڑیاں نے۔ آؤ، کوئی وقت ضائع کیتے بغیر ایہناں نوں ملنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اچھا، کی نام ہے بھائی جی تہاڈا؟ میرا نام ہے اللہ داد۔ اللہ داد صاحب، تہاڈا تعلق کتھوں ہے؟ ضلع رحیم یار خان۔ رحیم یار خان توں تعلق ہے تہاڈا؟ جی۔ تے تسی ایہہ پنجاب دے ضلع منڈی بہاؤالدین، یعنی جنوبی پنجاب توں تسی ایہہ ایتھے ساڈے علاقے دے وچ آ کے تسی ایتھے اپنے ڈیرے لائے نے؟ جی۔ تے تسی اوتھوں رحیم یار خان توں کیوں ایتھے آئے؟ ایتھے اپنے مزدوری کرن، ایہہ پین مانگ۔ بیا تاں کوئی ایہہ نظر دی نا۔ بھئی کوئی شے مثال ہے، کوئی پتر یا کوئی بھرا جوان ہوندا ہے۔ کلا دا کلا دم ہو۔ یعنی تسی سمجھدے ہو کہ اس علاقے دے نالوں، رحیم یار خان دے نالوں ایتھے لوک جیہڑے نے اچھے نے۔ ایتھے لوک بہت اچھے نے۔ جی۔ رحیم یار خان دے لوک اتنے اچھے کیوں نہیں؟ اوہ تاں عادل بھائی، ایہہ کپڑے پا دیے تے سب کچھ چڑھیو۔ اچھا۔ جی۔ تے تہاڈی کنی عمر ہو گئی ہے؟ بس 30، 40 تاں ہوسے۔ تے تہاڈی اک لت کوئی نہیں، ذرا دسو گے، ایہہ تسی معذور ہو تے تہاڈے نال ایہہ جیہڑی تہاڈی لت کوئی نہیں، ایہہ تہاڈے نال کی حادثہ ہویا؟ ایہہ اچھا، کرش مشین دے پٹے چ آئی سی۔ یعنی تسی کرش مشین دا کم کردے سو؟ جی۔ اوہدے پٹے وچ آئی سی؟ جی، آئل انجن سی 70 ہارس پاور the. اچھا۔ جی۔ تے کس طرح کر کے تہاڈی ایہہ لت وچ آئی؟ پٹا چڑھیندے پیا سی، پٹے دے وچ آ گئی سی۔ یعنی تسی اس انجن نوں پٹا چاڑھدے پئے سو؟ جی۔ تے لت تہاڈی اوہدے وچ آ گئی؟ جی۔ تے لت نالوں لہہ گئی یا کہ خراب ہو گئی؟ ختم ہو گئی اتھے ہی، تھڈے تے۔ اچھا، کھڈے اتے ہی ختم ہو گئی؟ ختم۔ تے جیہڑا اوہ کرش دا مالک سی، ہاں۔ جیہدا اوہ پلانٹ سی، جی۔ اوہنے کوئی تہاڈی مدد کیتی؟ علاج شلاج ہو کیتا سارا۔ اچھا۔ باقی والا آپت دی کھپت ہوندی ہے۔ جی، جی۔ آپت دی کھپت تے کوئی پتہ رک کو رک پیندے۔ ہاں، ہاں۔ ایہہ گل ہے نا والا۔ نہیں، اوہناں نے تہاڈے واسطے کوئی ایہو جیہا کاروبار نہیں بنایا؟ نہیں۔ جیہدے نال بھئی تسی اپنا روزی روٹی جیہڑی ہے تہانوں اللہ تعالیٰ عزت دے نال دیندا رہوے۔ اوہ تاں کرے ہا، پر جیہڑا اپنا کتا اوہ نہیں کرن دتا نا، اوہ ٹھیکیدار آ ہوندا۔ اچھا۔ جی ہاں۔ یعنی جیہڑا تہاڈا ذمہ دار سی، جی۔ جیہڑا تہانوں اس کم دے اتے لے گیا سی، جی۔ اوہنے آکھیا ایہناں نوں کوئی نہیں لوڑ۔ نہیں لوڑ، اس کو نہیں دیو۔ اچھا، بس۔ اچھا، اوہناں نے کہیا ایہناں نوں دین دی کوئی لوڑ نہیں۔ لوڑ نہیں۔ اگر ایہناں کول کوئی پیسہ آ گیا، ہاں۔ تے ایہہ جیہڑے نے فیر ساڈے دے آکھے نہیں لگن لگے۔ ایہہ۔ ایہی مطلب سی نا اوہدا؟ ہاں۔ اچھا، تسی ایہہ جیہڑا منگن پنن دا کم کردے او، خیراتاں منگدے او جیہڑا تسی، جی۔ تے ایہہ تہانوں کنا عرصہ ہو گیا تسی ایہہ کم کر رہے او؟ ساکوں تے ایہہ بس سال 6 مہینے ہوئے نیں بس۔ ایہہ ہن ای تسی، یعنی سال 6 مہینے ہو گئے نیں تسی، جی، ایہہ کم شروع کیتا اے؟ ہاں۔ تے رحیم یار خان توں تسی کدن آئے سو؟ ہاں، ایہہ تقریباً دوجا مہینہ ہونا یوں۔ پہلے گھر ول گیا سے، گھر ول گئے نوں، ولا ول نوں۔ یعنی 2 مہینے ہو گئے نیں تسی رحیم یار خان توں آئے ہوئے۔ ایتھے آئے او؟ جی۔ اچھا، ایہہ دسو کہ تسی ایتھے تہاڈا جیہڑا رہن بہن دا طریقہ اے، جی، اوہ کی اے؟ کس طرح کر کے تسی اپنا گزارا کردے او؟ بس ایہہ مچھراں چ پٹیندوں پئے۔ پھر آہندوں والے شکر اے ولا ای اللہ دا۔ جیہڑا وقت ڈتے شکر اے اوندی ذات پاک۔ تہانوں مچھر لڑدے نیں؟ بیا کیا کرو؟ آخر مچھر ہن، کھمدن پئے، پیندن پئے، آخر جیہڑا تھک ترٹ تے بندہ آندے سمدے با پتہ کوئی نہیں لگدا۔ اچھا، کی نام دسیا تسی اپنا؟ میرا نام اللہ داد۔ اللہ داد صاحب، تہاڈی شادی ہوئی اے؟ جی۔ کتنے بچے نیں تہاڈے؟ میرے بچے اٹھ ہن۔ اٹھ بچے نیں تہاڈے؟ جی۔ سارے حیات نیں؟ جی۔ بیوی اک اے کہ دو؟ ہاں، اک۔ نہیں، تسی بڑا لما جیہا کر کے آکھیا، ایہدا مطلب اے دال چ کجھ کالا کالا اے۔ اللہ داد صاحب، ویکھو نا، جس ویلے بندہ گل کردا اے تے گل توں فیر پھڑیا جاندا اے۔ یعنی تہاڈی اک بیوی ایتھے تہاڈے کول اے؟ نہیں۔ ہاں، دوویں کوئی نہیں؟ نہیں، اک اوہ گھر سی۔ تے دوجی بیوی کتھے اے؟ نہیں، دوجی ہے وی نہیں۔ دوجی بیوی نہیں اے؟ نہیں۔ اٹھ بچے تہاڈے ہو گئے اس بیوی چوں؟ اللہ دے حکم نال۔ اچھا۔ تے کتنی کمائی روز تسی کر لیندے او؟ بس 500، 1000، 500، 1000 بن ویندا بس۔ تے اپنی بیوی نوں کتنے پیسے وچوں گھلدے او؟ جیہڑے مثالے مہینے دے بن گئے، مثالے پنج بنے، 10 بنے، اوہ بھیج دتے۔ اچھا، 5000 بنے، 10,000 بنے، تسی اوہناں نوں بھجوا دیندے او؟ جی۔ کس طرح بھجواندے او؟ کوئی بینک اکاؤنٹ دے ذریعے بھجواندے او؟ نہیں، اکاؤنٹ، اکاؤنٹ۔ ایزی پیسہ اکاؤنٹ؟ جی۔ یعنی اج کل تسی ایزی پیسے والے نوں دیندے او تے اوہ جا کے تہاڈی بیوی جیہڑی اوتھوں وصول کر لیندی اے؟ جی ہاں۔ تہاڈی بیوی وی ایہی کم کردی اے؟ نہیں۔ ذرا مائیک تھوڑا منہ دے نزدیک رکھو۔ نہیں۔ اچھا، اوہ ایہہ کم نہیں کردی؟ نہیں، اوہ گھر بیٹھے۔ کردی اے اوتھے؟ اوہ گھر بیٹھن۔ اچھا، اوہ گھر بیٹھی اے۔ ہاں، سکون نال کم۔ اچھا، اوہ سکون نال۔ اساں کر ویسوں کم، جیہڑا مزدوری بنسے تاں انہاں کوں ڈیونی اے۔ ہاں، ہاں۔ ہاں، اوہ تے گھر بہہ تے کھاوسن۔ اٹھ بچے وی اوہدے نال نیں؟ نہیں، شادی شدہ ہو گئے بچے۔ اچھا، بچے شادی شدہ نیں؟ ہاں۔ کتنے بچے شادی شدہ نیں تہاڈے؟ میرے بچے ہن پنج، پنج شادی شدہ ہو گئے ہن، باقی تن پتر ہن چھوٹے نیں۔ اچھا، پنج بچے تہاڈے شادی شدہ نیں؟ ہاں۔ اللہ داد صاحب، تہانوں ویکھ کے نا لگدا اے کہ تسی زندگی دے وچ کوئی بڑا بڑا تیز تیز کم کردے رہے او، کوئی بڑا تہاڈا حساب کتاب جیہڑا نا، اوہ تسی کوئی تہاڈے مگر کوئی فلم اے، کوئی ایسی کوئی کہانی اے جیہڑی کہ میرا مطلب اے تہانوں ایہناں جنگلاں دے وچ لے آئی اے، ورنہ جیہڑا تہاڈا لائف سٹائل اے، جیہڑی تہاڈی گل بات اے، ایہہ دسدی پئی اے کہ اللہ داد کوئی بڑا بہادر آدمی اے۔ جیہڑے اساں موتر توں ڈردوں، اپنے پیشاب توں ڈردوں تے ہو دلیر۔ اچھا۔ ہاں۔ ایہہ ذرا مائیک نال والے دوست نوں دیو نا۔ ہاں، تے کیا؟ ذرا منہ دے اگے کرو بھائی۔ اچھا، تہاڈا کی نام اے جی؟ پرویز، محمد پرویز۔ محمد پرویز صاحب۔ محمد پرویز صاحب، تسی وی رحیم یار خان دے او؟ نہیں، اساں تاں وڈے ملتان دے آں۔ تسی ملتان دے او؟ ہاں۔ ایہہ رحیم یار خان دے؟ ہاں۔ تسی اکٹھے رہندے او دوویں؟ ہاں۔ اچھا، تے تسی کی کم کردے او ایتھے؟ اساں وی تے گڈی چلائینا، انہاں دے کول دیہاڑی لینا۔ انہاں دی گڈی چلاندے او؟ ہاں۔ اللہ داد صاحب دی۔ گڈی کیہڑی چلاندے او، رکشہ؟ ہاں، پھٹا ہیگا کرائے تے۔ اچھا، ایہہ پھٹے تے تسی مزدوری کردے او؟ ہاں۔ دیہاڑی چ کنے پیسے کما کے اللہ داد نوں دیندے او؟ ایہہ جاندے نیں، ایہہ 200-300 روپے دے دیندے نیں دیہاڑی دے۔ نہیں، ٹوٹل پیسے تسی کنے کما کے لیاندے او؟ نہیں، پھٹا نہیں کمانا، صرف ساکوں چاوے تے شہر چھوڑ دے بس۔ اچھا، تہانوں شہر لے جاندا اے تے اودھروں واپس لے آؤندا اے۔ ہاں۔ اس توں علاوہ تسی ہور کوئی کم نہیں کردے؟ نہیں، دیہاڑی تاں پئی کر لینے کی۔ دیہاڑی لگ جاوے تاں کر لینے یا تاں نہیں۔ دیہاڑی لگ جاوے، مزدوری لگ جاوے، اوہ وی کر لینے۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے تسی شادی کیتی ہوئی اے؟ ہاں۔ بچے وی تہاڈے نال ای نیں؟ ہاں، بچے میرے نال نیں۔ بچے تہاڈے نال نیں۔ کنے بچے نیں تہاڈے؟ بچے کوئی نہیں نیں، صرف گھر والی اے میری۔ اچھا، اللہ پاک دیسی۔ انہاں دے نال رہندے۔ تہانوں کنا عرصہ ہو گیا تسی باہر نکلے او اپنے گھر توں، ملتانوں واپس؟ سانوں 10-15 دیہاڑے ہو گئے نیں ایتھے۔ ایہہ ہن ای آئے او؟ ہاں۔ پہلے تسی ملتان رہندے سو؟ ہاں۔ ملتان کی کم کردے سو؟ ملتان منڈی کماندے سی۔ منڈی کماندے سو؟ مقصد کی منڈی چوں کی کماندے سو؟ 100-150 بن جاندا اے، اوہ جیہڑا خرچہ ہو جاندا اے۔ نہیں، کی اوتھے مثال دے طور تے کی کم کردے سو؟ سبزی سبزی دا کم کردے؟ نہیں، چھابا چیندے سی، سبزی پھیرے لگ جاندے نیں۔ سبزی فروٹ دا کم۔ ایہہ جیویں آ ایتھے کردے نیں، مزدور ہوندے نیں۔ ایتھے وی کدی منڈی تے گئے او؟ نہیں، ایتھے کدی نہیں گیا، پتہ کوئی نہیں نا ایتھے۔ ہاں، ہاں۔ ان جان جیہے بندے۔ اچھا، اچھا۔ ادھر نال دیو۔ ہاں جی، بھائی ہوراں نوں۔ ہاں جی۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاڈا کی نام ہے جی؟ محمد ظفر۔ محمد ظفر صاحب، تہاڈا تعلق کتھوں ہے جی؟ وڈا ملتان۔ یعنی تسی ملتان دے او؟ جی، جی۔ تے تہانوں ایتھے کنا عرصہ ہو گیا ایس علاقے دے وچ آیاں؟ سانوں وی 10-15 دن ہو گئے نیں ایتھے آئے نوں۔ محنت۔ تسی دوویں اکٹھے ہی آئے ہو؟ ہاں، ہاں، اسیں دوویں اکٹھے آئے ہاں۔ ہاں۔ تہاڈے کنے بچے نیں؟ میرے پنج بچے نیں۔ پنج بچے نیں تہاڈے؟ جی، نگر۔ تسی کی کم کردے ہو؟ اساں ایہہ محنت مزدوری کرنے آں، دیہاڑی دپا کرنے آں۔ دیہاڑی اک کر آیا، اوہ بچیاں نوں دتی، کھا پی گیا تے بعد اللہ ہور دے دے، ہور کم کر لیا۔ ہاں۔ اج تسی کنے پیسے کمائے نیں؟ بس 600 روپے سارا کماتے۔ اج 600 روپے تسی کمایا۔ جی۔ ٹھیک ہو گیا۔ الحمدللہ، شکر ہے رب دا۔ تے تہاڈے کھان پین دا کی نظام ہے؟ تسی کیہڑی کیہڑی چیز خوش ہو کے کھاندے ہو تے کی پکاندے ہو؟ بس۔ پکاندے ہو یا کہ تسی نکل کے تے جا کے بستی وچوں کوئی منگ کے لے آؤندے ہو؟ منگ تے وی لایا میں نے، ایتھے گھر وی ہوٹل شوٹل توں وی لے کے گزارا کر لیا۔ الحمدللہ، شکر ہے اللہ دا، چنگا وقت پاس ہو جاندا ہے۔ روٹی رج کے کھمنے بہرحال، اللہ دا شکر ہے۔ ہاں، لا، لا۔ تہاڈی شادی نوں کنا عرصہ ہو گیا؟ ساڈی شادی نوں ہو گئے تقریباً 10، 12 سال ہو گئے۔ 12 سال ہو گئے۔ ملتان چ شادی کیتی؟ جی، جی، ملتان۔ پسند دی کیتی یا کہ کوئی ارینج میرج کیتی؟ نہیں، اپنی برادری چ کیتی۔ برادری دے وچ۔ اوئے۔ ایہہ پتہ لگا ہے کہ جیہڑے خانہ بدوش نیں، پکھی واس جیہڑے لوکاں نوں کہندے آں، جیہڑے خانہ بدوش نیں، ایہہ ادلے بدلے دا رشتہ کردے نیں؟ جی؟ ہاں، ہاں۔ یعنی ادلے بدلے دا رشتہ کردے نیں؟ جی، جی، ادلے بدلے۔ میں اپنی ہمشیرہ دتی ہوئی ہے گھر والی، اپنی بیوی دے اتے۔ اچھا، اچھا۔ تہاڈی بیوی کیہڑی ہے ایہناں چوں؟ ایہہ کھلوتی۔ اچھا، ایہہ تہاڈی بیوی ہے؟ جی۔ ماشاءاللہ۔ اچھا، اچھا۔ ہاں، اوہ پن منگ تے کھاونا، وقت پاس کرنے دے وقت رہ اللہ۔ کدی اج تک کوئی کسے پاسوں امداد نہیں ملی، کوئی بیت المال چوں، کوئی سرکار دے محکمے دے وچوں؟ سانوں؟ کسے وڈیرے بندے نے تہانوں کوئی پیسے دتے ہون؟ نہیں، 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 کچھ نہیں ملا، کچھ نہیں۔ کچھ نہیں ملا۔ اوہ 12-12 ہزار جیہڑا چلدا رہ گیا۔ ساڈا موبائل وی ہے، سم وی ہے، کوئی جیہڑا ایہہ میسج کرے دے، اوہی کیتا ہے، کچھ نہیں ملا۔ اللہ پاک، اج توڑی حرام ہے، اک پیسہ ملا ہووے سانوں کدھروں۔ یعنی تہانوں احساس پروگرام چوں وی تہانوں کجھ نہیں لبھا؟ جی، جی۔ تے لاک ڈاؤن they دوران جیہڑے گورنمنٹ نے پیسے لوکاں نوں دتے نیں، تہانوں اوہ وی نہیں لبھے؟ نہیں، نہیں، سانوں کچھ نہیں لبھا، کچھ نہیں لبھا سانوں، کچھ نہیں۔ تہانوں لبھے؟ کچھ نہیں۔ اچھا، اچھا۔ ہاں۔ ایہہ ذرا مائیک دیو ہاں ایس بی بی نوں ذرا تھوڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، تہاڈا کی نام ہے جی؟ پروین بی بی۔ پروین بی بی۔ پروین بی بی، تہاڈا تعلق کتھوں ہے؟ ساڈا تعلق ملتان۔ ملتان توں۔ تہاڈے خاوند دا نام کی ہے؟ محمد پرویز۔ اوہ کتھے جی ایس ویلے؟ ایہہ پرویز جیہڑا ہے؟ جی۔ اچھا، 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 ایہہ تسی میاں بیوی ہو، ماشاءاللہ۔ جی۔ ٹھیک ہو گیا۔ تے تہاڈی شادی نوں کنا عرصہ ہو گیا؟ 1.5 سال ہو گئے۔ 1.5 سال ہن ای تسی شادی کیتی ہے؟ جی۔ تے ایہہ تسی کی سمجھدے ہو بھئی، بندہ جدوں شادی کردا ہے، پہلے جیہڑے 2-3 سال ہوندے نیں، ایہہ تے بڑے ناز نخریاں دے۔ ساڈے علاقے وچ تے جدوں شادی ہوندی ہے نویں نویں، تے اوہ سال، 2 سال، 3 سال تے میرا مطلب ہے اوہناں دے ماڑے لوک چاچو جی، اسیں کی نظرے کرنے، نخرے کرنے نیں، اسیں تازہ کماونا، تازہ کھاونا وے۔ اساں کی تے نخرے کراں تے کی اسیں اتھے وڈیائی لے کے بہواں؟ منگنا تے کھاونا وے۔ نہ کوئی ساڈی کاروبار، نہ کوئی دیہاڑی دپا، نہ کوئی لینا نہ دینا، نہ کوئی بھوئیں نہ بھانڈا۔ تہاڈی وی شادی ادلے بدلے دی ہوئی ہے؟ نہیں، اللہ واسطے۔ اللہ واسطے۔ جی۔ تہاڈے والد صاحب کی کردے سن؟ ابو میرا کچھ وی نہیں کردا، بھائی میرا سی، اوہ کم کردا سی زمینداراں دا۔ تے ابو میرا دا ہتھ آیا سی مشین وچ، اوہدا ہتھ کٹیا گیا سی۔ میرے بھائی دے واسطے اوہ کم کردا پیا سی، پٹھے کتریندا پیا سی، اوہدا ہتھ کٹیا گیا وے۔ اچھا، تے تسی شادی بڑی لیٹ نہیں کیتی؟ جی۔ اگر ایس بنیوں ویکھیے تے ایہہ جیہڑے ساڈے دوست بیٹھے نیں، اوہناں دی شادی بڑی جلدی ہو گئی ہے۔ تے اگر تہاڈے ولوں ویکھیے تے تسی عمر وچ میرا مطلب اوہناں نالوں مینوں وڈے لگدے ہو، تے تہاڈا اجے بچہ وی کوئی نہیں۔ بچے ہن سے، فیر ہن ایہہ دوجی شادی کیتی آئی، تینوں دسی جاواں۔ ہاں، دوسری شادی کیتی۔ جی۔ یعنی پہلی شادی جیہڑی ہے تہاڈی؟ جی، چھ بیٹیاں نیں۔ پہلی شادی وچوں چھ بیٹیاں نیں؟ جی، چھ بیٹیاں نیں۔ اس فیر بندہ جیہڑا پہلے والے سی، اوہنوں دو بیویاں ہور لے لئیاں، میں فیر اوہنوں چھڈ دتا، فیر ایہہ لیا۔ اچھا، پہلے والے نے دو بیویاں۔ دو بیویاں ہور لے آندیاں؟ ہاں جی، پہلے میں سی، دو اوہنے ہور کیتیاں۔ ہاں۔ اوہدی وجہ تے میں گھر والا چھڈا، فیر ایہہ دوجا کیتا وے۔ تسی آپے چھڈیا اوہنوں؟ آپے چھڈیا، عدالت۔ طلاق لئی اوہدے کولوں؟ جی۔ کیس کر کے لئی یا ویسے اوہنوں طلاق دے دے؟ نہیں، نہیں، کیس کیتا سی۔ جوہر آباد کیتا وے۔ ہیں جی؟ جوہر آباد کیتا سی۔ جوہر آباد خوشاب دے وچ؟ جی۔ اچھا، اچھا، اچھا۔ اوتھے کیس کر کے عدالت توں طلاق لئی اے، فیر ایہدے نال شادی کیتی اے۔ تے پرویز دے نال کوئی تہاڈی لو میرج ہوئی اے؟ بس ہوئی اے تاں تاں ہی ہوئی اے نا، نہ ہوندی تاں فیر کی؟ ذرا تسی اپنی گل سناؤ۔ بس۔ ذرا، کی نام دسیا تسی اپنا؟ پروین بی بی۔ پروین بی بی، ذرا تسی سناؤ ہاں کہانی پرویز دے نال۔ ایہہ نیٹ تے چڑھ جانی ایسے گلاں۔ اسی کوئی تہاڈے نال کوئی نیٹ تے کوئی، اللہ معاف کرے، کوئی ایہدے وچ سارے لوکاں دا حساب کتاب ہے ایسا۔ نہیں نا، فیر ساڈی برادری تکدی اے نا، فیر چبلاں مار دیندے نے۔ تہاڈی کوئی نہیں اے تے تسی کیہڑا کوئی غیر اخلاقی گل کرنی اے؟ تسی کیہڑا کوئی غیر اخلاقی گل کرنی اے؟ نہیں، نہیں، غلط گل نہیں نا، سانوں پتہ نا بھئی پیار محبت ہوئی اے تے شادی ہوئی اے ساڈی۔ پیار محبت نہ ہوندی، شادی نہ ہوندی ساڈی۔ ایہہ جوہر آباد دے وچ ہی ہوئی اے؟ جی ہاں۔ جوہر آباد وچ پرویز وی رہندا سی؟ نہیں، آندا جاندا رہ گیا، بعد انہاں دا تعلقات ہو گیا۔ جے تاں لگانگ سی رہندا سی نا، تے اسی خوشاب ہوندے سی۔ ایہہ فیر آندا سی اس بابے اللہ داد نال۔ اچھا۔ اوتھے ساڈی سلام دعا بن گئی۔ یعنی بابا اللہ داد جیہڑا اے، ایہناں کول تسی جاندے ہوندے رہندے سو، اوتھے تہاڈی انہاں نال ملاقات ہوئی پروین بی بی نال، تے فیر اوہ جیہڑی ملاقات پیار محبت چ بدل گئی۔ اوتھے ہی بدل گئی اے۔ تسی اپنے پرانے خاوند کولوں طلاق لے لئی۔ طلاق لے لئی۔ طلاق لے کے تسی اوہدے نال نکاح کر لیا۔ نکاح کر لیا۔ ساڈی ایہہ دعا اے، اللہ تعالیٰ تیریاں ساریاں مشکلات، آمین۔ تیریاں سارے جتنے وی جیہڑے تیرے نال ہن تیکن جیہڑے بلنڈر ہوئے نیں، اوہ اگوں تیرے نال ایسا کوئی کم نہ ہووے۔ آمین، اللہ پاک خیر کرے۔ واسطے دعا کردے آں۔ تے ماڑے لوکاں کو قانون نوں وی آکھو کہ ساڈے بارے وی کوئی سوچن، اسیں غریب لوکاں، نہ کوئی بھوئیں نہ بھانڈا۔ ماڑے جیہے لوک سانوں کوئی دیون، کوئی امداداں کرن، اتنی فنڈ چلی اے۔ ساڈے ایسے غریباں واسطے تاں کوئی نیڑے ہی نہیں ٹپا۔ آپ دی آپ امیر لوک کھا پی گئے نیں۔ منڈی بہاؤالدین دے وچ ساڈے تسی کتنا عرصہ رہنا اے؟ رہنا جو زندگی دے دیہاڑے نیں پورے کراں گے۔ ایتھے ہی رہنا تسی ہن؟ جی۔ کہ کسے ہور منڈی جان دا پروگرام اے تہاڈا؟ نہیں، نہیں، ہالے تاں نہیں جاواں گے نا۔ اتھے ہی رہ جاساں، جھگی شگی لائی۔ تے تہاڈی برادری جیہڑی ایتھے ہور وی ہے ساڈے منڈی بہاؤالدین؟ جو کنگ روڈ تے بیٹھے نیں۔ کنگ روڈ تے بیٹھے نیں اوہ پراں؟ جی ہاں، نہر کولوں۔ ہاں، مینوں سمجھ آ گئی۔ اورلی سائیڈ تے۔ کی نام اے جیہڑا اپنا اوتھے؟ میں اوہناں ساریاں لوکاں نوں جاننا، میں اوہناں دیاں وی کافی ساریاں ویڈیو چاڑھیاں ہوئیاں نیں۔ اوتھے وی بلکہ اک ایسا دوست اے جیہدے کول تن بیویاں نیں، تے اوہ میرا مطلب اے اک بیوی جیہڑی اے اوہ ہن ہی لے کے آیا سی۔ نہیں، نہیں، اوہ تن بیویاں والا تاں چلا گیا وے شاہ پور شہر۔ جی؟ اوہ تن بیویاں والا چلا گیا شاہ پور شہر۔ اچھا، شاہ پور شہر چلا گیا اوہ۔ جی۔ اچھا، اچھا، اچھا۔ لو جی پروین بی بی، تہانوں اسی ملے، سانوں بڑا تہاڈے نال مل کے چنگا لگا۔ اللہ پاک زندگی کرے تہاڈے۔ چاہواں گے کہ تہانوں اگر ایتھے کوئی کدی مشکلات ہووے، جے تسی اگے پچھے کتے جانا ہووے، فیر تے چلو، نہیں تے تسی ایتھے بیٹھے رہے تے اسی تہانوں انشاءاللہ جدوں وی کتے ایس سائیڈ تے پٹرولنگ تے آواں گے تے تہانوں اسی ضرور سلام کراں گے۔ اللہ پاک خیر کرے۔ ساڈیاں دعاواں تہاڈے واسطے۔ ساڈی ایہہ وی دعا اے کہ اللہ پاک تہانوں کوئی اولاد وی دیوے۔ آمین، آمین۔ رونق جیہڑی اے اوہ بحال ہو جائے۔ آمین۔ جیہڑے بندہ صاحب اولاد ہوندا اے، ہن تیریاں پہلے چھ بیٹیاں نیں، ظاہر اے تیرا دل تے تڑپدا ہوندا اے۔ تڑپدا اے دل، فیر اگلے بندے نہیں نا سوچیا، فیر میں کی سوچنا سی؟ تے رابطہ ہے ٹیلی فون دے اُتے اپنے بچیاں نال؟ بچی وڈی نال ہے رابطہ، باقی نہیں، دوجے بچیاں نال نہیں ہے۔ اک بیٹی نال ہے، پہلی بچی نال۔ اچھا، شروع توں ہی تسی گداگری وچ، یعنی ایہہ جیہڑی تسی خیرات وصول کردے ہو لوکاں کولوں، شروع توں ہی ایہہ کم کردے رہے ہو تسی؟ نہیں، نہیں، شروع توں کاروبار سی ساڈا ٹوکرے چھبے والا۔ یعنی زمینداراں دے کول تسی جیہڑا نا، زمینداراں دے کول تسی کم کردے سو؟ جی، جی۔ یعنی کھیتی باڑی دا کم کردے سو؟ جی، دریا تے جاندے سی نا، اوتھوں لئیاں سی کپ کے ٹوکرے بناونے، ٹوکرے بنا کے فیر اوہ ویچنے، ویچ کے تاں اسی کوئی 100-50 آن ہتھ، اسی اوہ کھانا وے۔ تے تسی ایتھے کیوں نہیں ٹوکریاں دا کم شروع کردے؟ ایتھے لئی کوئی نہیں نا، دریا چڑھ جاندا، لئی ختم ہو جاندی، جس توں اسی شہر آ گئے آں۔ اچھا، پہلے تسی کتھے بیٹھے رہے ہو ایتھے؟ دریا تے۔ دریا تے کیہڑی جگہ تے؟ جی، شاہ پور شہر، شاہ پور، خوشاب والے پل تے۔ شاہ پور، اچھا، اچھا، اچھا۔ اوتھے رہے آں۔ ایہہ ساڈے کول ایتھے دریا چناب اے، ایس سائیڈ تے جہلم اے، ایتھے لئی کوئی نہیں نا، لئی کوئی نہیں نا، اس لئی منگن پنن شروع کیتا وے۔ لئی ہوندی، سانوں کیہڑی لوڑ سی منگن پنن دی؟ تاں لئیاں ختم ہو گئے، جس لئی شہر چ آ گئے، چلو ہور نہیں تاں 200-300 روپے اللہ پاک دے دین، تازی روٹی بن جاندی، کھا پی کے سوں جانے آں۔ چلو جی پروین بی بی، تہانوں اسی ملے تے سانوں بڑا چنگا لگا تہاڈے نال مل کے۔ ایہدے نال ہی میرے اج دے پروگرام دا ویلا مکدا اے۔ انشاءاللہ فیر کسے نئے پروگرام دے نال تہاڈی خدمت دے وچ حاضر ہوواں گے۔ اس ویلے تک پروین بی بی، پرویز، تہاڈا کی نام دسیا جے؟ محمد ظفر۔ محمد ظفر تے بابا اللہ داد۔ تہاڈا کی نام اے؟ شمشاد بی بی۔ شمشاد بی بی۔ شمشاد بی بی۔ ایہناں ساریاں کولوں اسی اجازت چاہواں گے۔ اللہ پاک خیر کرے، اللہ پاک۔ زندہ باد۔